آپ دا عرس منا رہے ہیں۔ اج اسی آپ دی پاک بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کرنا ہے کہ جنہ دی بیٹی سیدہ فاطمہ سلام اللہ علیہا اتنی شان اور عظمت والیاں نے کہ انہاں دی مثل اور مثال کائنات دے اندر کوئی نہیں، تے اسی اج اس بے مثال فاطمہ دی امی دا ذکر کرنا ہے۔ اج انہاں دی ماں دی شان اسی بیان کرنی ہے تے ماں دی شان سننی ہے، کیونکہ انہاں دے عرس دے موقع تے اسی جمعۃ المبارک دے موقع تے اس چیز نو شامل کر کے انہاں دی پاک بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کر رہے ہیں۔ تو صاحبان جی اختتام حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا، آپ او خاتون نے، آپ او عورت نے، آپ او نشان نے کہ کائنات دی نظر اگر مشرق تو مغرب تک، شمال تو جنوب تک گھوم کے آ جائے، ہر ایک جگہ تو گھوم کے آ جائے، ہر ایک طرف تو گھوم کے آ جائے، ہر چیز دی مثال ملے گی، ہر چیز دا وجود ملے گا، ہر چیز دی صفت و ثنا ملے گی، لیکن جس عظیم ہستی دا ذکر میں چھڑ کے بیٹھا آپ حضرات نو سنان لگا، سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا، آپ دا بس مقام اس چیز تو اگر دیکھا جائے کہ آپ زوجہ رسول نے تے بندہ حساب نہیں لگا سکتا۔ اگر اس چیز نو دیکھا جائے، اپنی نگاہ دے سامنے رکھیا جائے کہ خدیجہ دے مقام دا حساب لگانا ہے، خدیجہ دے مقام نو تولنا ہے، او دے لیول نو چیک کرنا ہے، تو صرف اے لفظ ہی میں آپ حضرات نو دینا کہ صرف اے ہی سامنے رکھ لو، صرف اے چیز ہی رکھ لو کہ سیدہ فاطمہ تو زہرہ سلام اللہ علیہ دی امی دا مقام اور مرتبہ کیے کہ آپ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی پہلی زوجہ محترمہ نے، آپ زوجہ رسول نے اور زوجہ محبوب پروردگار عالم نے، آپ سیدۃ النساء سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی والدہ ماجدہ نے۔ اگر اس چیز نو ہی سامنے رکھ کے مقام دا حساب لگائیے نا تے بندہ حساب نہیں لگا سکتا کہ جدی آل جدہ ایک خامد جدہ ایک شوہر اتنے مقام اور مرتبے والا ہے، اس بی بی دا مقام اور مرتبہ کی ہوئے گا، اس بی بی دا مقام اور مرتبہ کی ہوئے گا۔ آپ دے ایمان نو چیک کرنا ہے کہ جس وقت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے آپ دینا نکاح کیتا نا حضرت خدیجہ الکبریٰ دے نال، تے نبی رحمت صلی اللہ علیہ وسلم اور حضرت اما خدیجہ الکبریٰ آپ دی عمر دے اندر نا کافی سارا فرق ہے، 15 سال دا فرق ہے، یعنی کہ حضرت اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عمر مبارک جڑی ہے وہ 40 سال ہے، تے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک جڑی ہے وہ 25 سال ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نال نکاح ہویا ایک لمبی داستان ہے، بڑی لمبی ہے، ایک کہانی ہے، قصہ ہے، اگر اس نو طول دے کے بیان کیتا جائے تو وقت زیادہ لگے گا، لیکن میں اج سامعین دے نال وعدہ کر چکیا کہ مختصر اختصار دے نال چند چیزاں آپ حضرات دے سامنے رکھنیاں نے اور نذرانہ عقیدت پیش کرنا ہے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر۔ تو صاحبان اختتام آپ دا نکاح ہویا نا، نکاح دے پیچھے ایک بڑی لمبی روداد ہے، بڑی لمبی کہانی ہے کہ کس طرح ہویا، پہلا میں اس چیز نو آپ حضرات دے سامنے بیان کرنا ضروری سمجھاں گا تاکہ سانو پتہ چل جائے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی جڑی زوجہ محترمہ سب تو پیاری زوجہ محترمہ نے انہاں دا مقام اور مرتبہ کی ہے۔ حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ جس وقت نبی علیہ السلام دے نکاح دے اندر آئیاں نے نا، اس سے قبل آپ نے 2 شادیاں کیتیاں نے، میں تعارف بیان کر رہا ہوں کہ حضرت اما خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ جس وقت حضور دے نکاح دے اندر آئیاں نے اس تو پہلے آپ دی 2 شادیاں ہو چکی ہیں سن، اور 2 خامد آپ دے اس دنیا تو رخصت ہو چکے سن، اور ایک خامد دے اندروں آپ دے 2 بیٹے بھی موجود نے، 2 بیٹے ہند اور خالہ رضی اللہ تعالیٰ عنہ، یہ دونوں بیٹے موجود نے جڑے بعد سلام دے دارے دے اندر داخل ہو کے تے حضور دے صحابی بنے، حضور علیہ السلام دے صحابہ دی فہرست دے اندر آئے نے۔ تو صاحبان اختتام حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ نا
ایک بہت وڈے تاجر دی بیٹی نے. آپ دے باپ دا بہت وڈا بزنس ہے, بہت وڈا کاروبار ہے کہ مکہ دے اندر جتنے وڈے وڈے تاجر نے انہاں دے اتے اگر سر فہرست نام ہے نا تے سیدہ ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا آپ دے والد دا نام آمد ہے. آپ بہت وڈے ایک تاجر نے. جدو والد تاجر تجارت کر دیا اس دنیا فانی تو رخصت ہو گئے نا, تے باپ دے انتقال تو بعد باپ دے بزنس نو باپ دے کاروبار نو سنبھالن والی سیدہ ختیجۃ الکبریٰ نے کیسی تجارت کرنے والیاں نے کہ آپ او خاتون نے کہ باپ دا سارا بزنس سنبھال رہی نے, باپ دی ساری برابری سنبھال رہی نے, ساری تجارت, سارا مال اور سارے حساب کتاب دیکھ رہی نے. لیکن خاتون کیسیاں نے کہ آپ اپنے گھر تو باہر بھی نہیں نکل دیاں. آپ دی سیرت دا پہلو ہے کہ تجارت باپ تو بعد آپ کر رہی نے, سارا انتظام اہتمام آپ سنبھال رہی نے. لیکن آپ دی سیرت دا عنوان ہے, آپ دی سیرت دا پہلو ہے کہ آپ اتنی حیا والی پردے دار نے کہ اپنے گھر تو باہر تشریف نہیں لے جاندیاں. سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی حیا دیکھنی ہے نا تو دے پیچھے سیدہ ختیجۃ الکبریٰ دی حیا دیکھنا کہ سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا نو جو حیا اور پاکیزگی اور طہارت دا درس ملیا وہ گودے ختیجۃ الکبریٰ دے اندروں ملیا ہے. وہ گودے ختیجۃ الکبریٰ دے اندروں ملیا ہے کہ جس طرح دیاں ماواں ہون اسی طرح دیاں بیٹیاں ہوندیاں نے, جو کام ماواں کر دیاں نے اسی طرح دیاں بیٹیاں کر دیاں نے. اے بڑا مشہور مقول ہے. تو صاحبان اختشام سیدہ ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا آپ نا تجارت سنبھال لئی باپ دی لیکن گھروں باہر نہیں نکل دیاں. ایک خادم ہے آپ دی جدا نام نفیسہ ہے, اس نفیسہ دے ذریعے اپنے معاملات کیا کر دیاں نے, ساری ڈیلنگ کر دیاں نے. تو صاحبان اختشام مکہ دے اندر نا حالات ایک جیسے نہیں رہے. حضور علیہ السلام دی جوانی دا شباب دا عالم ہے. اس وقت نا مکے دے اندر قحط ہو گیا, قحط پہ گیا, کھان پین دے وچ کمی آ گئی, مال متا دے اندر کمی آ گئی. تے حضرت ابو طالب حضور دے چچا آپ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر آ کے عرض کر دینے کہ اے محمد تو جوان ہو چکے ہیں, اے محمد صلی اللہ علیہ وسلم تسی جوانی دے شباب دے اندر ہو, عالم شباب دے اندر ہو, جوان ہو چکے ہو, میں آپ نے مشورہ دینا کہ آپ تجارت کرو, آپ تجارت کرو, کاروبار دے سلسلے دے اندر تجارت کرو, مال لے کے دوسرے ملکوں دے اندر جاؤ. تو صاحبان اختشام سیدہ طیبہ طاہرہ ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا آپ دینا جڑی خادم ہے انہیں پیغام پہنچایا حضرت ابو طالب دے کولے, حضور دے چاچا کولے کہ میری جڑی سردار ہے, میری جڑی ملک ہے وہ دے کولے اتنا مال ہے, اس نے دوسرے ملکوں دے اندر, ملک شام یمن دے اندر تجارت واسطے بھیجنا ہے. لیکن اس نے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی امانت, دیانت اور صداقت دیاں بڑیاں تمہیں سنی ہوئی ہیں. اے ان گل سننا کہ سیدہ طیبہ طاہرہ ختیجۃ الکبریٰ آپ حضور دی طرف کس طرح مائل ہوئیاں, آپ حضور دے نال کس طرح وابستہ ہوئیاں. حضرت ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے مال بھیجنا ہے تے خادمان کولو تعریفاں سنیاں بڑیاں کہ عبداللہ دا بیٹا ہے, عبد المطلب دا پوترا ہے, بڑی ایماندار ہے, بڑا ہی ذہین اور بڑا ہی صداقت والا ہے, بڑی ہی ذہانت والا ہے اور بڑی ہی برکت والا ہے. تو صاحبان اختشام ساریاں برکتاں عظمتاں سنیاں سن کہ آپ کہنے لگیاں جا مشورہ کر جا کے کہہ کہ اگر وہ میرے مال نو قبول کر دینے تو میرا مال لے کے تے دوسرے ملکوں دے اندر جان. حضرت اما ختیجۃ الکبریٰ دے پہلے 2 نکاح ہو چکے ہیں, اس تو بعد درجناں دے حساب دے نال مکے دے بڑے بڑے شیخاں نے آپ نو دعوت نکاح دیتی کہ ختیجہ تو ساڈے نال نکاح کر لے. طرح طرح دے بندے آپ نو دعوت نکاح پیش کر دینے, لیکن آپ خاموش رہیاں. خاموش کیوں رہیاں کہ رب نے خاموش رکھیا کہ ختیجہ تنو بنایا اپنے محبوب دے واسطے. اے ختیجہ تنو جو شان اور عظمت عطا فرمائیے کہ اتنے وڈے تجارت وہ کرنے والے باپ دی بیٹی
تیری حیا، تیری پاکیزگی، تیری طہارت والے وصف تیرے اندر موجود نے. اس واسطے بنائے نے، کسی چودھری دے گھر دے اندر جان واسطے نہیں، اپنے نبی دے گھر دے اندر بھیجن واسطے. تیرے جڑے وصف رکھے نے، مقام اور مرتبہ تیرا ودایا ہے، اس چودھری دے کر جان واسطے نہیں بلکہ رحمت للعالمین دے کر جان واسطے رکھے. تیرا مقام، تیرا مرتبہ جڑا ہے وہ تیرے لائق محمد اگر آنا ہے تنو زوجیت رسول دے اندر بھیجنا ہے. تو صاحبان ذی وقار اسی طرح آپ نے مال قبول کیتا، ان جدو مال قبول ہو گیا نا، میں تعارف کرا رہا ہوں، اس تو بعد میں مختصر چیزاں لے کے آپ حضرات دے سامنے اپنا جڑا نظرانہ عقیدت پیش کرنا ہے. تو صاحبان ذی اختشام حضرت اما خدیجۃ الکبریٰ آپ دا مال قبول ہو گیا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے آمی پر لی کہ میں لے کے دوسرے ملک دے اندر جاؤں گا تجارت واسطے. مال قبول ہو گیا تو اما خدیجۃ الکبریٰ نے حضور دیاں صفتاں بڑیاں سنیاں سن کہ حضور صادق بھی ہے نے، حضور امین بھی ہے نے، حضور اللہ تبارک و تعالیٰ دے محبوب بھی ہے نے، اور خاتم النبیین بھی ہے نے. تو صاحبان ذی وقار یہ تعریفاں، اس صفتاں سنیاں سن تے ہن اپنے غلام نو نال بھیج دیاں نے جدا نام میسر ہے. انہوں کہندیاں نے کہ تو محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم دے نال جانا ہے اور جا کے انہاں دے نال سفر کرنا ہے. اے میسرہ غلام خدیجہ دا نال بھیج رہیاں نے، صفت اور ثنا پہلے سن چکیاں نے، ہر طرح دی سچائی اور صداقت، امانت، ذہانت اور دیانت سن چکیاں نے، اور اپنے غلام نو تیار کیتا کہ میرا مال لے کے محمد جا رہے ہیں صلی اللہ علیہ وسلم، او جا رہے نے، تیری ڈیوٹی ہے کہ تو انہاں دے نال جا، تو انہاں دے نال جا. کیوں بھیج رہیاں نے؟ اما خدیجۃ الکبریٰ نو محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تے کوئی شک نہیں ہے. او اما خدیجۃ الکبریٰ نبی دا ذکر سننا چاہدیاں سن براہ راست اپنے غلام کولوں، اور براہ راست سننا چاہدیاں سن کہ محمد کیسے نے صلی اللہ علیہ وآلہ وسلم. رب نے جس نو محبوب بنایا محبوب کیسا ہے سننا چاہدیاں سن. تے آپ نے جدو اپنے غلام نو مزے دی گل جدو تیار کیتا نا تے ایک بڑے مزے دی گل نصیحت کیتی. نصیحت کی کیا کہ جو محمد صلی اللہ علیہ وسلم فیصلہ کرن او دے تو اختلاف نہ کری. اے نصیحت کیتی کہ تنو محمد صلی اللہ علیہ وسلم دے نال میں بھیج رہی ہوں، لیکن تنو اختیار نہیں کہ جو میرے مال دے بارے چھے اختیار میں مصطفیٰ نو دیتا ہے، وہ اختیار تنو نہیں ہے. جو اختیار مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نو دیتا ہے نا، وہ اختیار میسرہ تنو نہیں ہے. جو محمد فیصلہ کر دیں تو اتھے بالکل آمین کہہ دینی ہے، تو اتھے قبول کر لینا ہے، ایکسیپٹ کر لینا اس چیز نو. تو صاحبان ذی اختشام دوسری نصیحت کر دیاں نے بڑے مزے دی گل. آپ کہہ دیا نے کہ اے میسرہ تنو نال بھیج رہی ہیں، نال جانے ہی ایک تے تنو اے دسنی ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم دا خیال کری. گل سمجھ نہیں آئی کہ تنو اس واسطے بھیج رہی ہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم دا خیال رکھیں، انہوں نے کوئی مشکل نہ پیش آون دیں، اور سب تو عظیم تنو نصیحتیں کرنی ہیں، نصیحتیں پیش کر رہے ہیں اپنے غلام میسرہ نو. اما خدیجۃ الکبریٰ کہہ رہی ہیں کہ دوسرے نمبر تے تنو اے نصیحت کرنی ہے کہ اے نہ سمجھی میں صرف خدیجہ دا غلام ہاں، اے نہ سمجھی کہ میں صرف خدیجہ دا غلام ہاں. خدیجہ نے تنو محمد بن عبداللہ دا رفیق بنایا ہے، ساتھی بنایا ہے، نال بھیجیا ہے. یاد رکھی محمد بن عبداللہ واسطے بھی تیرا اے نظریہ ہونا چاہیے. اسی طرح جس طرح تو میرا غلام ہے، اسی طرح محمد نال محمد دا غلام بن کے جائیں. آپ نے فرمایا کہ اے نہ سمجھی کہ میں خدیجہ دا غلام ہوں. غلام
تو میرا ہے لیکن میں ختیجہ تینوں حکم دے رہی ہوں یاد رکھی کسے منزل تے جا کے بھولی نہ کہ جس طرح تو میرا غلام ہے نا میں ختیجہ تینوں حکم دینی ایسے طرح محمد دا غلام بن کے رہنے محمد دی رائے دے مطابق اپنا فیصلہ کرنے جو میرے محمد فیصلہ فرما دیں اس نو قبول کر لیں اور پھر جدو چل دے آپ گئے نا مختصر کر رہے ہیں اختصار دے نال کہ آپ جدو گئے منڈی دے اندر آپ نے اپنا سودا رکھیا جو مال سی وہ رکھیا تے سارے لوگ نا اپنے اپنے مال دیاں تعریفاں کردے نے قسماں اٹھا کے نا تاجر بڑے سیانے ہوندے نے اج کل چیز ویچنی ہوئے نا تو بڑی بڑی وڈی قسم کھاندے نے تاجر ساڈے تاجراں نوں بھی یہی بیماری ہے تائیں تے برکت نہیں رہندی چیز ویچن واسطے قسم اٹھانا تے ایک آپ کو آیا مال خریدن نبی رحمت صلی اللہ علیہ وسلم کو لے کہ میں مال خریدنا ہے تو لات و منات دی قسم اٹھا اعلان نبوت نہیں ہویا جدو حضور اما ختیجہ دا مال لے گئے نا اعلان نبوت کو نہیں کیتا لیکن نبی حضور ادو تے نے جدو آدم بھی نہیں بنے یہ چیز نہیں ذہن چ رکھنی کہ پتہ نہیں 40 سال تو بعد نبی نو پتہ لگا کہ میں نبی ہاں معاذ اللہ ثم معاذ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کو پوچھا کہ یا رسول اللہ تسی کدوں تو نبی ہو حضور نے فرمایا کہ یہ آدم بھی نہیں بنیا آدم دی مٹی بھی نہیں گوئی تے میں اس وقت بھی اللہ دا محبوب سی میں اس وقت بھی رب دا نبی سی تے حضرت اما ختیجہ دا مال لے کے نا جدو گئے نا تے اتھے ایک آیا لات و منات دی قسم چک تیرا مال صحیح ہے میں تیرے کو مال خریدنا ہے حضور فرمایا کہ خریدنے خرید میں اس وحدہ لا شریک دا محبوبہ میں لات و منات تے لعنت بننا ہے لینے تے لے میں قسمہ نہیں چکن آیا مال خریدنے تے خرید چاہیے تے لے لے تو صاحبان جی وقار میسرا سارے منظر دیکھ رہے نے رستے دے اندر بھی جاندے ہیں کہ جدھر حضور جاندے نے باقی ہر چیز تے توپے جتے حضور چل دے نے بادل سایہ کر کے بادلوں نے سایہ کیتا حضور دی ذات تے پھر ایک جگہ تے ایک ایسے مقام تے پہنچے سفر دے اندر کہ حضور نے میسرہ نو کہا کہ یار اتھے میں تھوڑی دیر آرام کر لاں ایک درخت تے اس مقام تے حضور ٹھہرے اس درخت دے تھلے سو گئے آرام کیتا تے اس درخت دے سامنے پہاڑ دے اندر غار دے اندر نا ایک عیسائی راہب رہندا ہے عیسائیاں دا پادری وہ رہندا ہے وہ دوڑدا آیا آگے کہنے لگا کہ اے میسرہ تو دس تنو تے میں جاننا تو روز مال لے کے آمنا جاننا ہے لیکن یارا میں نے اے گل دس کہ آج جس شخص نو لے کے آئے ہیں ایک کون ہے تے میسرہ کہنے لگا یار اہل قریش دے ایک معزز شخص نے کہنے لگا نا حالی اہل قریش دے معزز نہیں اے او شخص نے میں تورات انجیل زبور دے اندر پڑھ چکیا اور انتظار دے اندر بیٹھا ویٹ کر رہے ہیں میں پڑھی اسی اس درخت دے تھلے کوئی ایسا شخص عام شخص آرام نہیں کرے گا اتھے جو بھی آوے گا اور رب دا محبوب آوے گا صاحبان جی اختشام راہب کہنے لگا کہ معزز صرف قریش دے نہیں اے او معزز ہستی ہے اے معزز شخصیت ہے کہ جدا ذکر سارے نبی کر کے گئے نے اور میں پچھلی کتاباں چ پڑھے ہے کہ اس درخت تھلے اوہی بندہ آرام کرے گا جڑا رب دا محبوب ہوئے گا جڑا رب دا آخری رسول ہوئے گا اے اس بندے واسطے درخت ہے کتاب دے اندر پڑھے ہے تو صاحبان جی شام جس وقت واپس آئے نا ساریاں صفتاں اما ختیجہ الکبریٰ اپنے غلام نو کہندی نے کہ دس کی دیکھی کہندا ختیجہ کے دساں کے نہیں دیکھیا ختیجہ کے دساں کے نہیں دیکھیا جدھر محمد بن عبداللہ قدم ٹھکاندے نے جدھر محمد بن عبداللہ چل دے نے رب دی رحمت دا سایہ آپ دے سر دے اتے ہو جاندے آپ دے اتے اللہ دے رحمت دا سایہ ہو جاندہ ہے اور میں دیکھے ہیں کہ محمد جس جگہ تو جس مقام تو گزر دینے ہر ایک چیز ہی کہندی ہے السلام علیکہ یا نبی اللہ ہر چیز آپ دی صداقت آپ دی امانت آپ دی رفت آپ دے مرتبے اور مقام نو بیان کر دیئے میسرہ کیڑی چیز میسرہ کہندہ کیڑی چیز بیان کر کے ختیجہ دساں میرے کو لے الفاظ ہی کوئی نہیں میرے کو لے الفاظ ہی کوئی نہیں کہ تنو کیڑی چیز بیان کر کے دساں
کہ اللہ نے اپنے محبوب نو بے مثل تے بے مثال بنایا ہے کہ آپ نے اپنی خادمہ حضرت نفیسہ جڑیاں بعد وچ مسلمان ہوئی نے حضرت نفیسہ نو کہن لگیاں کہ جو دیکھنا سی دیکھ لیا، جو پوچھنا سی پوچھ لیا، ہن جا تے جا کے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو میری طرفوں دعوت نکاح دے دے۔ اے او عورت ہے کہ جس نو درجنہ دے حساب دے نال بڑے بڑے چودھری بڑے بڑے شیخ کہن لگے نے کہ تو ساڈے نال نکاح کر لے، تے آپ انتظار کر رہی ہیں، خاموش نے، نکاح نہیں کر دیا اماں ختیجۃ الکبریٰ، کیونکہ آپ کہندی ہیں میں ایک دن مکے دے اندر باہر نکلی، مکے دے اندر خانہ کعبہ دے قریب عورتاں دا ہر سال میلہ لگدا ہوندا سی، عورتاں دا جہدے اندر مرد کوئی داخل نہیں سی ہوندا، عورتاں ہوندیاں سن، خانہ کعبہ دے قریب عورتاں دا میلہ لگدا سی۔ اس سال جدوں میں نکلی نا میلے واسطے دیکھنے واسطے، میں جدوں گھروں نکلی عورتاں دی محفل اور مجلس دے اندر گئیاں تے میں کہ دیکھنی ہاں کہ اتھے ایک یہودیاں دا عیسائیاں دا عالم جڑا نجومی علم نجوم جانن والا بیٹھا ہے، اس نے آواز لگائی دوروں، آواز لگا کے کہنے لگا کہ اے بیبیو میرا اتنے داخلہ تے ممنوع ہے، مرد نہیں آ سکتا، لیکن یاد رکھو اج میں آیا نہیں، مینوں بھیجیا گیا ہے۔ ایک گل حکمت دی ہے کہ اج میں آیا نہیں بھیجیا گیا، کیوں؟ جا کے خوشخبری سنا دے، جا کے دس دے، عورتوں دی طرف مائل ہو کے آواز دے کے کہندا ہے کہ اے عورتوں، اے مکے دی عورتوں، تواڈے وچ مداخلت میرا حق تے نہیں بندا، لیکن اج تانوں دس دیا تواڈے وچ او بی بی آ چکی ہے، اج او عورت شامل ہو چکی ہے، او نساء العالمین شامل ہو چکی ہے، او آ کے بیٹھ چکی ہے، او آ کے تانوں رونق بخش رہی ہے کہ جڑی ان قریب ایک رسول دی بیوی بنن والی ہے، ایک رسول دی بیوی بنن والی ہے۔ آپ کہندی ہیں نا اس تو بعد میں پکی ہوگی، مینوں پتہ چل گیا کہ نصیبہ میرے ہی ہے، تے میں انتظار کیتا تے حضور کو لے دعوت گئی، اے حضور نے دعوت نکاح نہیں دیتا، اماں ختیجہ دی طرفوں آیا ہے، اور جس نال محبت ہو جائے نا اماں ختیجۃ الکبریٰ نو حضور دے اوصاف دے نال محبت ہو گئی سی، حضور دی تعریفاں سنیا، حضور دا کردار افکار سنیا، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے ذات مبارکہ دے اسوہ حسنہ نو سنیا، تے آپ سن کے ہی اتنی شیدا ہو گئیاں کہ آپ نے ساریاں شیخاں نو ٹھکرا دیتا، کیا کہ میں محمد دی زوجہ بننے واسطے تیار ہوں، محمد صلی اللہ علیہ وسلم دے گھر دی غلامی کرنے واسطے تیار ہاں۔ تو صاحبان جی احتشام میں ایک مزے دی گل کراں، سارے بزرگ دوست بیٹھے ہو، ساڈے کول کوئی نکاح دا پیغام آوے نا اسی کہنے ہیں کہ مرضی دی شادی کرنا کوئی گناہ نہیں ہے، پسند دی شادی کر لینی چاہیے، کرنی چاہیے، کوئی غلط گل نہیں ہے، اجازت بھی ہے، لیکن نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی پاک سیرت تو ایک میں آپ نو بہت بڑا درس دینا چاہ رہا ہوں کہ جدوں سیدہ ختیجۃ الکبریٰ آپ نے نکاح دی دعوت دے کے پیغام دے کے حضرت نفیسہ نو بھیجیا کہ جاؤ جا کے نبی علیہ السلام نو پوچھو کہ کیا مینوں اپنے نکاح واسطے قبول کر دے ہو، تو جدوں وہ لے کے آئیاں نا نبی اکرم صلی اللہ علیہ وسلم کو پیغام، تے حضور نے ایک جملہ ارشاد فرمایا، حضور نے نہیں کیا، حضرت اماں ختیجہ کہندیاں نے کہ مینوں امید سی کہ اگر کسی اور شیخ وال کسی چودھری وال وڈیرے وال میں نکاح دا پیغام بھیج دی نا تو اٹھ کے کھڑا ہو جاندہ اور تعظیماً میرے کو آ جاندہ کہ میں تیار ہاں، کیونکہ اللہ نے حسن بھی تے جمال بھی عطا فرمایا سی، اللہ نے مقام اور شرف بھی عطا فرمایا سی کہ ہر بندے دی خواہش سی کہ ختیجہ میری زوجہ بنے، ختیجہ میرے گھر دی رونق بنے، لیکن اللہ نے جنہوں نے اتنا حسین بنایا ہوئے نا، اتنا پاک بنایا ہوئے تو وہ پاکاں واسطے ہی ہوندے نے، وہ پاکاں واسطے ہی بنائے جاندے نے، پاکاں نو پاکاں نال ملایا جاندہ ہے، نجساں اور پلیتاں دے نال پاکاں دا کوئی تعلق نہیں، کوئی تعلق واسطہ نہیں، کوئی نسبت نہیں۔ تو صاحبان جی اختشام اماں ختیجۃ الکبریٰ نے پیغام بھیجا، حضور علیہ السلام نے کیا کہ نفیسہ یہ تو کہہ رہی ہیں یا ختیجہ نے کیا، تو قسم اٹھا کہندی یا رسول اللہ میں نہیں، ختیجہ نے خود کیا کہ جا حضور نو نکاح دی دعوت دے کے، میں نکاح کرنے واسطے تیار ہوں۔ تو صاحبان جی اختشام نبی علیہ السلام نے نا جملہ ارشاد فرمایا، آپ فرمایا کہ اچھا اگر ختیجہ دی طرفوں دعوت نکاح آئی ہے میرے واسطے تو پھر ٹھہر جا، میں اپنے چاچے ابو طالب نو پوچھ کے دسنا ہے،
गल सोचने वाली जे ए बुजुर्ग दोस्त बैठे हो, नौजवान भी बैठे हो, पल्ले बन लो कि निकाह की दावत आई है, माँ भी जा चुकी है, बाप भी जा चुके हैं, पालन वाला चाचा है अबू तालिब को हजूर रह रहे ने। तो साहिबान इख्तिशाम हजूर ने दसिया कि अपनी पसंद नू पिछे रखी, वड्डियां दे अदब नू अगे रखना है। अपनी पसंद पिछे रखी, वड्डियां दा अदब एहतराम कि जिन्हां ने बड़ियां मुशक्कतां दे नाल तैनूं पालिया, उन्हां दे अदब एहतराम नू अगे रखी, उन्हां कोलों पुछी, इजाजत लवी, अगर वो राजी हो जान तेरी पसंद विच फिर अपनी मर्जी करी तो अल्लाह तैनूं सारी जिंदगी कामयाबियां अता फरमांदा है। तो साहिबान जी इख्तिशाम निकाह हो गया था, हजूर अलैहिस्सलातु सलाम दे घर आ गई आप। हुण मैं इत्थे सीरत दे उनवान जिहड़े न साहब बयान कर रहा, इख्तिसार दे नाल मैं बयान करना, लम्मा चौड़ा मैं कोई नहीं करना, तवज्जो दे नाल ईमान दे कन्नां दे नाल सुनना। ओ बीबी कि जिस बीबी वास्ते सारे जनाब तरस रहे ने कि जनाब सानू मिल जाए, साढ़े घर आ जाए, और उस बीबी की शान और अजमत कितनी है कि बहुत बड़े बिजनेसमैन बाप की बेटी है, बहुत बड़े बिजनेसमैन तजारत वाले, बहुत बड़ा एक ताजर शख्स है, खालिद बिन खलीद ओदी बेटी आपने। तो साहिबान जी इख्तिशाम जिस वक्त निकाह किया ना हजूर अलैहिस्सलातु सलाम की ज़ात दे नाल, आप दी ऐश और आराम दा आलम ये है कि जदों बाप दे घर दे अंदर ने ना, ए मेरा जुमला सुनना ईमान दी नज़र दे नाल, जदों बाप दे घर दे अंदर ने बहुत बड़े बिजनेसमैन दी बेटी ने, बहुत बड़े ताजर दी बेटी ने, और बाप दे घर दे अंदर ने, आप अपना कोई काम नहीं करदियाँ, आप दे अगे 20 नौकर रखे ने। अज साढ़े सौखे घर च भी है ना, जेड़े कोई चौधरी हजरात होवन, दूसरे तीसरे होवन, अल्लाह करम कर दे, कोई चंगा टाइम आ जाए ना तो वो घर नौकरानियाँ रखते हैं, अपन बेटियां बीबियां को काम नहीं कराते। इस तरह खदीजतुल कुबरा सलामुल्लाह अलैहा, आप बाप दे घर बड़ियां सौखियां ने, बाप दे घर बड़ी अयाशी है, बाप दे घर सब कुछ करने वाले, हत्ता कि अगर पानी का गिलास चाहिए तो वह भी पेश करने वास्ते नौकर रखे हैं। तो जदों आप हजूर दे घर आई हैं ना, तो हजूर का काशाना अकदस वो है कि जिथे एक टाइम का खाना है तो दूसरे टाइम का कोई नहीं। इस बीबी के मकाम और मरतबे नू समझना है, सीरत नू सुनना है, इस बीबी नू इतना बुलंद मकाम और मरतबा किस तरह मिलया, क्यों मिलया कि जदों आई ना रसूल दे घर, नौकर भी भुल गए तो माल भी भुल गया, नौकर भी भुल गए, ऐशो आराम भी भुल गया। या रसूल अल्लाह माल नहीं चाहिए, नौकर नहीं चाहिए, नौकर चाकरां दी पासबानी नहीं चाहिए। या रसूल अल्लाह मैं तुहाडे कोलों सिर्फ तुहानू मंगिया है, या रसूल अल्लाह मैनू आप मिल गए हो तो कमी रही कोई नहीं। ये गल सच है कि जिन्हों फिर हजूर मिल जान ना, उन्होंने कमी कोई नहीं रही, वह दामन के अंदर गुंजाइश नहीं कि जमाने के लोगों को मंगे, जमाने अगे हथ फैलाए, क्योंकि रब ने सब तो बड़ा करम ही उस बंदे ते कर दिता, सब तो बड़ा फसल ही वो हो चुके हैं। तो खदीजतुल कुबरा आपने फरमाया कि या रसूल अल्लाह मालदार बाप बेटी दी, बाप दी बेटियां, मेरे को तिजारत भी बहुत ज़्यादा है, माल भी बहुत ज़्यादा है, या रसूल अल्लाह साढ़े माल दियाँ तुमां भी बड़ियां ने, या रसूल अल्लाह बाप दे घर के अंदर नौकर चाकर भी है ने, या रसूल अल्लाह बाप दी हवेली भी आलीशान है, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इतना मसा बाप दे माल दे नहीं आया, इतना उस अजीम शान महल के अंदर नहीं आया, इतना नौकरों चाकरों के अंदर नहीं आया, या रसूल अल्लाह जितना आपकी नौकरी के अंदर आया है। और यो बीबी है कि या रसूल अल्लाह सब कुछ तुहाडे कदमां ते फिदा का उम्मी वाबी, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह मेरी हर चीज़ आप ते कुर्बान। अमीर घर विचों जनानी आई है, उठी है और उठ के गरीब के नाल अपना ताल्लुक बनाया है, अमीर गरीब ते नहीं माज़अल्लाह, वो सारे गरीबां दी लाज रखने वाला है, वो सारे गरीबां दी लाज रखने वाला है, हर एक गरीब दी बिगड़ी बनाने वाला है। लेकिन बज़ाहिर मालूम ये हो रहा है कि इस घर के अंदर कुछ नहीं, लेकिन जानन वालियां ने जानिया
کہ جو اس گھر دے اندر ہے اس گھر دے اندر بھی کوئی نہیں، جو اس گھر دے اندر ہے اس گھر دے اندر موجود نہیں۔ تو صاحبان اختشام بی بی آئی، نوکر بھی چھڑے، اور تاریخ دے اندر روایات دے اندر میں پڑھیا ہے، مستند روایات دے اندر میں پڑھیا ہے کہ اما ختیجۃ الکبریٰ جدو باپ دے گھر سن نا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زوجیت دے اندر نہیں آئیاں تے آپ نے کدے پانی دا گلاس بھی نہیں اٹھایا، لیکن جدو رسول دے گھر دے اندر آئیاں نے نا تے آپ نے اپنی ذات اپنی صفات نو ختم کیتا۔ کس وجہ تے؟ صرف رسول اللہ واسطے۔ آپ نو تاریخ نے دیکھیا ہے، آپ نو مورخ نے لکھیا ہے کہ جدو ختیجہ نبی دے گھر دے اندر آئی نا، وہ ختیجہ نبی دے کپڑے بھی دھو رہی ہے، نبی واسطے کھانا بھی بنا رہی ہے۔ اے او ختیجہ ہے کہ جن نے نوکر چاکر سب چھڑے رسول اللہ دے واسطے، اور رسول اللہ دیاں ہو گئیاں کہ سونیاں میں بھی تواڈی تے میرا سارا مال بھی تواڈا۔ اور پہلی خاتون نے حضرت اما ختیجۃ الکبریٰ کہ جنہاں نے عورتاں دے وچوں سب تو پہلا حضور دی تصدیق کیتی۔ جدو حضور نے اعلان نبوت فرمایا، سب تو پہلا آپ دا کلمہ پڑھن والی سیدہ ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا نے، اور آپ وہ خاتون نے کہ جنہاں دے واسطے نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا کہ وقت دیاں ساریاں عورتاں دے اندر اگر بہترین کوئی عورت ہے تو ساریاں عورتاں تو بہترین عورت ختیجۃ الکبریٰ دی ذات ہے، کہ جنہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بہترین قرار دے دیتا کہ ساریاں بیبیاں تو افضل اور اعلیٰ اگر کوئی ہے تو وہ سیدہ ختیجۃ الکبریٰ سلام اللہ علیہا اے اس بی بی دا مقام ہے اور مرتبہ ہے۔ تو صاحبان سے اختشام ہوئے کہ میں ایک روایت ضمناً یاد آ رہی ہے، بس رات محبت دی نظر کر دیا کہ حضور علیہ السلام دے گھر جدوں نا اما ختیجۃ الکبریٰ آپ آئیاں تے کام کرن لگیاں، سارے کام کر دیاں سن، اپنا مال بھی رسول اللہ تو اپنا حسب نسب بھی سب لٹا دیتا، کسی چیز کی پرواہ نہیں کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں آپ دی غلامہ بن چکی ہاں، آپ دی زوجیت کے اندر آ چکی ہاں، یا رسول اللہ میں امیر سی، امیر باپ دی بیٹی سی، لیکن یا رسول اللہ میں دیکھیا ہے کہ آپ نو امیری پسند نہیں، آپ نو غریبی پسند ہے، اس واسطے ختیجہ نے امیری چھڑ دیتی، غریبی دے اندر جینا سیکھ لیا، غریبی دے اندر جینا سیکھ لیا ہے۔ آپ آئیاں آ کے حضور واسطے کھانا بھی بنایا، حضور واسطے کپڑے بھی دھوتے، حضور دی نالین مبارک نو بھی صاف کیتا، حضور واسطے بستر بھی بچھایا۔ او بی بی کہ اج ساڑیاں بیبیاں نا معذرت نال کسے چنگے کرو تھوڑے جے چنگے کرو ماڑے ذرا سارے ماڑے گھر آ جان تے انہاں دے نخرے تے مان ماشاءاللہ او ہی نہیں جناب چلے جاندے کہ ساڈے باپ دے گھر ہے تے باپ دے ہو، باپ دے گھر نو ترجیح نہ دے، خاوند دے گھر نو ترجیح دے۔ ختیجہ دس کے بھی جاندی ہے کہ باپ تانوں ساری زندگی عیاشی دے رکھیا ہوئے، لیکن شوہر دے گھر آ کے اگر آزمائش دا سامنا کرنا پہ جائے نا تو شوہر واسطے راضی ہو جائیں، اللہ تیرے تے راضی ہو جائے گا۔